ست سری اکال، نمستے، السلام علیکم۔ پنجابی پرچار ولوں میں تہاڈی میزبان الینا۔ اج تہانوں گرپورب دے اس موقعے تے، پرکاش دن تے تہاڈا سواگت کردے آں۔ ساڈے نال اس وقت اک ماتا جی نیں جیہڑے انڈیا توں ایتھوں آئے آ۔ اسیں ایتھوں آن والے لوکاں دے نال گل بات کردے، نال اوہناں کول پچھدے اوہناں دا سفر ایتھے تک دا کیہو جیہا رہیا تے اوہناں دا ایہہ ایکسپیرئنس اگے اوہناں لئی کنا کو ثابت ہو رہیا اچھا۔ ست سری اکال ماتا جی۔ ست سری اکال۔ اچھا ماتا جی، تسیں پہلاں مینوں ایہہ دسو، تہاڈا نام کی آ؟ جگیر کور۔ ہاں جی؟ جگیر کور۔ اچھا۔ ماتا جی، ہور دسو، تسیں پچھوں کیس پنڈ توں آ؟ سبھرا۔ اچھا، ضلع کیہڑا تہاڈا؟ ترن تارن۔ اچھا، تے ایتھے تسیں کنہاں لوکاں دے نال آئے آ؟ اسیں آئے آں ترن تارن والے بابیاں دے نال، سورتا سنگھ جتھیدار۔ اچھا۔ ہاں جی۔ تے تہاڈے نال ہور تہاڈیاں دوستاں آئیاں پنڈوں؟ ہاں جی، وادھو سنگت آئی اے۔ اچھا، کنے لوک آئے تسیں؟ اسیں 18-19 جنے ہونے آں۔ اچھا۔ تے ہن تسیں مینوں ایہہ دسو کہ تسیں کل ایتھے کنے وجے پہنچے؟ اسیں رات؟ ہاں جی۔ رات اسیں 8:30 وجے پہنچے۔ 8:30 وجے پہنچ گئے۔ تے ہن اوتھوں تک، بارڈر توں ایتھے تک دا سفر کیہو جیہا رہیا تہاڈا؟ ودھیا رہیا، ودھیا۔ ودھیا رہیا۔ ہاں جی۔ راتیں وزٹ جیہڑا تسیں مطلب رکے آ، اوس توں بعد سویرے آ کے ایتھے تسیں گرو جی بابا جی نوں وی کیتا، لوکاں نال ملے، اوس توں بعد ہور جگہ دا وی وزٹ کیتا ہونا۔ ایہہ سارا سفر تہاڈا کیہو جیہا رہیا؟ بہت ودھیا، بہت سوہنے اچھے درشن ہوئے۔ ٹھیک اے۔ تے تسیں پہلی واری آ رہے یا پہلے وی آ چکے او؟ پہلی وار اے۔ تے پہلی وار آ کے تہاڈے کی خیالات سیگے کہ تہانوں کیہو جیہا محسوس ہوؤگا؟ کوئی ایداں دی سیگی چیز ذہن چ؟ ساڈے چ سب توں وڈی ایہو سی وی اسیں اپنے گرو سچے پاتشاہ دے گھر دے درشن کدوں کراں گے۔ ہاں جی، ایہہ تاں شروع توں ای ہوندا نا کہ ہر بندے دی خواہش سیگی میں کہ کدوں جانا۔ تے اسیں اوہناں دے درشن کر وی سکاں گے کہ نہیں۔ بالکل۔ ہاں جی۔ ایس عمر چ بندے نوں ایہی ہوندا کہ جیندے جی ہو سکیے۔ بس۔ صحیح۔ تے مہاراج دی کرپا ہوئی آ۔ ہاں جی۔ اوہناں دے درشن دیدارے ہوئے آ۔ زندگی چ مڑ کے پتا نہیں ایس زندگی دا۔ صحیح۔ اچھا، ہور مینوں دسو کہ تسیں اپنے پچھے پنڈ دے بارے چ یا کچھ ہور چیزاں دے بارے جیہڑا تسیں دسنا چاہندے ہووو۔ پنڈ بہت اچھا ساڈا وی۔ اچھا۔ ہاں جی۔ ہور کوئی، ہر پنڈ دی اک نہ اک خاص گل ہوندی اے، تہاڈے پنڈ دی کی آ؟ کوئی نہیں اسیں۔ اچھا۔ آپاں سب دے نال رل کے چلدے آں۔ صحیح۔ اچھا، تہاڈے پنڈ چ وی ایداں، جداں ہن ساڈے ننکانہ صاحب آ، اج میں تے کڑیاں نال مل رہی سی تے ایتھے اوہ ماشاءاللہ، مطلب سکھ وی نیں، کرسچن وی آ، مسلمان وی آ، سارے اکٹھے رل مل کے رہن ڈئے آ، سہیلیاں واں آپس چ۔ تے تسیں مینوں دسو کہ تہاڈے اوتھے ہجے پنجاب چ ایہی کلچر چلن ڈیا وا یا چینجز آ گئے آ؟ صحیح اے؟ مطلب اوہی سبھا ساریاں دا سیم آ۔ ساڈے اج ہن اوتھے وی گرپورب دے بھوگ پینے نیں۔ بابے دا جتھے آن کے اوہناں نے واسا کیتا سی، سلطانپور لودھی، جتھوں اوہناں دا بھین کول رہے، بیبی کول۔ جی۔ اوتھے اوہناں دا ویاہ ہویا، اوتھے وی اپنا بیٹا رہندا، بلجندر سنگھ۔ اچھا۔ شرومنی کمیٹی چ آ۔ اچھا۔ تے اوہ وی اوتھے ایس وقت مینوں آہندے سی وی آویں، تے میں کہیا میں جے پاکستان چل گئی فیر نہیں آؤنا۔ صحیح۔ کیونکہ تسیں ایدھر آ گئے۔ ہاں، اوتھوں درشن کروں گی۔ اوتھے بہت وار میں کیتے آ۔ اچھا۔ 12-12، 13 دن دے رہ کے آئی گرپورب تے۔ صحیح۔ ہاں جی۔ تے ہن تہاڈا ایتھے وی 15-16 تک دا ہونا ای آ سٹے؟ ہاں جی، 15 تک تے ای اے۔ تے تسیں کنی وزٹ کر لیا؟ اج ایتھے سیگے، اوس توں بعد ہور کتھے گئے تسیں اج؟ راتیں ایتھے سی، اج وی ایتھے سی۔ اچھا۔ کل نوں ویکھو سنگت کدھر نوں جاندی اے۔ چلیں صحیح، مطلب تسیں سنگت دے نال ای نال جا رہے او۔ صحیح آ۔ ہور تے تہاڈی سہیلی تہانوں چھڈ کے چل گئی؟ کوئی نہیں، لبھ لینی سہیلی نوں وی۔ اچھا۔ نہ لبھو گی تاں اوہ اوتھے آہندی کیرتن سننا۔ اچھا۔ بیبیاں دا، فیر نہ تاں میں اوتھے چل جاؤں گی۔ صحیح آ۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ تے ہور اگر تسیں مینوں کوئی ایداں دا کوئی میسج دینا چاہندے ہووو اج دی پیڑھی نوں، کچھ وی؟ میں تے ایہو کہندی آں وی اج دی جیہڑی پیڑھی آ، نشے پتے چھڈ دے۔ بالکل، ایہہ گل تاں تہاڈی صحیح آ۔ سارے ڈب گئے۔ ایہہ جیہڑا جنم آ، ایہہ بار بار نہیں آؤنا۔ بالکل۔ ہے نا؟ صحیح۔ اپنے بچیاں نوں ایہہ سکھیا دئی دی آ وی کسے نال ویر ورودھ نہیں کرنا۔ جی۔ تے آپو وچ دی اکٹھے رہنا۔ بالکل۔ تے نشے پتے چھڈو۔ بالکل، صحیح ہو گیا، صحیح۔ تے بہت شکریہ تہاڈا، بہت چنگا لگا گل کر کے۔ واہگُرو جی کا خالصہ، واہگُرو جی کی فتح۔